ایہہ وردی پائی ہوئی جے جی پٹھیاں والی۔ تے ہن جاندے آں جی گھر، نالے پانی پینے، نالے ایہنوں دھونے، ایتھے مشین دا تیل لانے، فیر اپنے جیہڑے کم تے آنے آں۔ Welcome to back. تے ایہہ آ کہ تسی سبسکرائب کرو، بیل آئیکن دبا دیو، ایہنوں مثلاً چینل سبسکرائب کر کے جایو، ٹھیک۔ تے ایہہ وج گئی داتری، تے بڑی بھیڑی داتری وجی اے۔ تے جدوں پٹھے وڈھدے آ تے داتری وج جائے نا، تے فیر بس کم خراب ہو جاندا۔ تے داتری بڑی بھیڑی وجی اے، تے جتی لاہی ہوئی سی، تے جتی لاہ کے وڑے ساں۔ تے ایہہ ویکھو داتری وجی اے تے وچ وی لنگھ گئی نونہہ دے وچ، تے لہو وگن ڈیا۔ ویکھو چیک کرو، اینی بھیڑی داتری وجی جیہڑا کوئی حساب نہیں۔ تے پنڈاں چ کم کرنے سوکھے نہیں ہیگے، داتری وج جے تے لہو نکلے تے بہہ جائیے۔ میں انج پانی پین جان ڈیا۔ A few moments later. السلام علیکم جی، میں مدثر یار، تسی ویکھ رہے ہو یوٹیوب چینل پنجابی منڈا ولاگز۔ اج دا نواں تے مزیدار ولاگ سٹارٹ کرنے۔ اج دا ولاگ بہت ہی سپیشل ہے کیونکہ اج جمعۃ المبارک، ایس کر کے سپیشل ولاگ ہے۔ تے جنہاں جنہاں دوستاں نے ہجے تک ساڈے چینل نوں سبسکرائب کوئی نہیں کیتا، فٹافٹ سبسکرائب کر لو تے ولاگ کرنے ویڈیو شروع۔ تے دوستو، اج جیہڑا نا صبح صبح اٹھ کے تے پٹھے پٹھے پائے۔ ایہہ ویکھو پٹھے پا تے سارے ڈنگراں نوں کتر کے، فیر توری لیاندی، توری لیا کے پٹھے پا دتے۔ تے میں کہیا ولاگ سٹارٹ کر لئیے صبح صبح دا۔ تقریباً 7 وج کے تے تقریباً کچھ ٹائم ہو گیا سی، 10 کو منٹ ہو گئے سن۔ دوسرا موبائل میرا گھر پیا، اس کر کے نا ایہدی جیبی کوئی نہیں آیا تے ایہدے وچ موبائل کوئی نہیں پایا ہیگا۔ تے اج دا میں کہیا ولاگ سٹارٹ کریے۔ اج جمعہ، جمعہ وی پڑھنے آں تے نالے جیہڑے مونجی چ سوانگ کرنا او وی کڈھنے آں۔ تے اج کڈھن لگے آں اج مونجی چ سوانگ، صرف میں تے صرف مبشر، باقی سارے سکولے گئے نیں۔ تے اس کر کے میں تے مبشر سوانگ کڈھنے آں۔ تے ساڈے سارے ولاگ نال جڑے رہنا اینڈ تک ویکھ۔ تے امید کرنا تہانوں روز دے ولاگ چنگے لگدے ہون گے۔ تے اج دے ولاگ نال تسی جڑے رہنا، اینڈ تک ویکھنا، ٹھیک۔ ساڈے نال سارے دن the routine share کر۔ تے صبح صبح اٹھ کے بس پٹھے پا دتے آ تے ناشتہ اسی کر لیا۔ ناشتہ کر کے ہن چلے سوانگ وڈھن۔ تے چل جانے آں، let's go سوانگ وڈھن، ٹھیک ہے۔ چلو جی، اسی وڈھن آئے آں سوانگ تے مبشر آ کے پہلے وڈھن ڈیا سی تے میں ہن آیا۔ تے ایہہ جیہڑی سامنے مونجی نظر آ رہی ہے نا اگلی، اوہ چ اسی وڈھنا سوانگ۔ تے مبشر جیہڑا نا وڈھن ڈیا، اینا چ سوانگ کوئی نہیں آیا، صرف اوہ جیہڑا ٹوٹا ہے نا، اوہ چ سوانگ ہیگا۔ تے داتری لے کے آ گیا۔ تے کل جیہڑا نا دھڑ دے آلے دوالے وڈھیا سوانگ، تے اج جیہڑا نا وچوں جیہڑی مونجی چ جتھے جتھے نظر آوندا نا، اسی اوہ وڈھاں گے۔ تے باقی ایہہ کہ جیہڑا گھاہ نہیں آ وٹا بنیا، تے ایہہ وی وڈھاں گے۔ تے ایہہ جیہڑے چ سوانگ سوانگ سارا ایہہ کڈھاں گے۔ صرف ایہہ جیہڑا 1.5 کلہ نا ایہہ چ سوانگ ہیگا، باقی جیہڑا سوانگ کوئی نہیں ہیگا۔ تے اسی جیہڑا نا ایہہ چ سوانگ آ سارا ہی کڈھ لینا۔ کچھ اج کڈھاں گے، کچھ کل جمعہ تے جمعرات، کل ہفتہ، ہفتے والے دن کڈھاں گے۔ تے کچھ جیہڑا پرسوں اتوار سارے چھٹی ہونی ہے، چھٹی والے دن سارے رل کے سوانگ کڈھاں گے۔ تے اج جمعہ، جمعے تکر اسی کڈھاں گے 12، 1، 12 وجے تک۔ اس توں بعد جمعے دی تیاری کرنی ہے تے جمعے تکر کڈھدے آں۔ اس توں بعد جیہڑا جمعے دی تیاری کرنی، فیر جمعہ پڑھن جانا آپاں۔ تے چلو جی، سوانگ وڈھنا شروع کرنے۔ تے ویڈیو بنان والے کوئی نہیں ہے، اس کر کے میری جیب وی نہیں ہے، موبائل ایتھے باہر رکھ جانے آں کیونکہ وچ پانی کھلوتا ہے۔ اس کر کے جیہڑا نا تہانوں سوانگ وڈھ کے فیر تہاڈے نال ولاگ شیئر کرنے آں۔ تے تسی ساڈے سارے ولاگ نال جڑے رہنا، اینڈ تک ویکھنا، ٹھیک ہو گیا۔ تے باقی ایہہ ہے کہ موسم بڑا پیارا سی، دھپ نکلی سی تھوڑی تھوڑی، تے نہ ہی دھپ تے نہ ہور، تے موسم ہے نارمل سی، نہ گرمی تے نہ سردی، ٹھیک ہو گیا۔ تریل پئی سی صبح، اوہ لتھ گئی ہے۔ تے باقی ایہہ کہ سارا کم نبڑ گیا، تے ہن بس رہ گیا جی سوانگ کڈھنا مونجی چ، ٹھیک ہو گیا۔ سوانگ کڈھنے آں تے فیر تہانوں ملنے آں۔ چلو جی، سوانگ کڈھدے پئے ساں تے ایہہ ویکھو، ایہہ وج گئی داتری، تے بڑی بھیڑی داتری وجی ہے۔ تے جدوں پٹھے وڈھدے آ تے داتری وج جائے نا، تے فیر بس کم خراب ہو جاندا۔ تے داتری بڑی بھیڑی وجی ہے، تے جتی لاہی ہوئی سی، تے جتی لاہ کے وڑے ساں۔ تے ایہہ ویکھو داتری وجی ہے تے وچ وی لنگھ گئی نونہہ دے وچ، تے لہو وگن ڈیا۔ ویکھو چیک کرو، اینی بھیڑی داتری وجی جیہڑا کوئی حساب نہیں۔ تے پنڈاں چ کم کرنے سوکھے نہیں ہیگے، داتری وج جے تے لہو نکلے تے بہہ جائیے۔ میں انج پانی پین جان ڈیا سی، میں کہیا چل تہانوں وکھا دئیے کہ داتری وج گئی ہتھ تے۔ تے جیہڑا نا ہن جا کے پانی پی کے تے ایہنوں دھو کے نا چنگی طرح تے فیر آ کے سوانگ وڈھنے۔ سوانگ ساڈا اک کیارے چ نکل گیا تے باقی رہ گئے دو کیارے رہ گئے نیں۔ ایہہ پچھے نظر آندے ہون گے، ایہہ ویکھو اوہ دو کیارے رہ گئے نیں۔ تے باقی ایہہ داتری وج گئی تے ایہہ ویکھو چ ماس نکل گیا اکا، چیک کرو۔ تے چلو جا کے ایہنوں دھونے آں۔ دھو کے تے درد بڑی ہون ڈئی ہے کیونکہ وچوں ہڈی دے وچوں دی لنگھ گئی داتری۔ تے ایس کر کے ایہنوں دھونے آں، دھو کے نا تے فیر جیہڑا نا آ کے فیر سوانگ وڈھنے۔ تے پتہ نہیں لگا وچ لکڑی آئی ہے سوانگ دے وچ، تے مونجی دے وچ وڈھن ڈئے ساں تے وچوں نا، وچوں دی آ کے داتری لنگھ گئی۔ داتری بڑی تکھی سی، ایتھوں تکر لنگھی آ، چیک کرو، اج تکر خون لگا، ایتھوں لگی تے ایتھوں تکر لنگھی۔ تے چلو جا کے ایہنوں دھو دھو کے تے ایتھے سرھوں دا تیل لا کے فیر آ کے، تے تسی سارے ولاگ نال ساڈے جڑے اینڈ تک ویکھنا۔ تے درد بڑی ہون ڈئی ہے تے میں گھر جا کے دھو کے نا تے مشین دا تیل لا لو کے تے فیر آ کے سوانگ وڈھنے، ٹھیک ہے۔ تے خون بڑا وگیا اوتھے تے ہن جیہڑا نا خون رک گیا۔ تے ہن جیہڑا نا گھر جانے آں، گھر جا کے تے ایہنوں مشین مشون دا تیل لانے آں تے پٹی وغیرہ کرنے آں۔ واہوا نونہہ ای لتھ گیا تے وچوں ایہہ ویکھو نونہہ لتھیا، نکل گیا باہر، ایہہ نونہہ نکل آیا باہر۔ چلو جی، جا کے ہن پٹی پُٹی کر تے فیر آنے، آ کے سواب کڈھنے، ٹھیک اے۔ اک ایرا وڈھ لیا تے جیہڑا دوسرے چ لگن لگے سی تے ایہہ داتری وج گئی۔ مبشر جیہڑا نا اوتھے وڈھن ڈیا تے میں گھر جاندے آں، گھر جا تے ایتھے پہلے پٹی کراں۔ پٹی رہن تے نا، اونج ای دھو لینے آں نا، دھو کے مشین نا تیل لا لینے آں، کیونکہ پٹی کر زخم خراب ہو جاندا اے۔ ایس کر کے ایہنوں دھو کے تیل لا کے فیر آ کے سرھوں دا تیل لا کے نا یا مشین دا تیل لا کے فیر آ کے وڈھنی اے۔ فیر وچ اک تیل نئیں نکلدا ہوندا، اوہ لاؤ تے ایہدے نال دستی آرام آ جاندا۔ تے اوہ جا کے لانے آں تے فیر آ کے تے سواک وڈھنے، ٹھیک اے۔ تسی ساڈے سارے ولاگ نال جڑے رہنا، اینڈ تک ویکھنا، کیونکہ اج جمعہ تے جمعہ ای پڑھنا، ایس کر کے سواک کڈھنے۔ 10 وج گئے نیں تے جیہڑا نا سواک ای کڈھ لین لگے، اک ایرے چ، دوسرے چ کڈھنا۔ کل ہفتے نوں وی کڈھاں گے، اتوار والے دن کڈھاں گے۔ کم سارا ساڈا مک جائے گا۔ ایہہ وردی پائی ہوئی جے جی پٹھیاں والی۔ تے ہن جانے آں جی گھر، نالے پانی پینے، نالے ایہنوں دھونے، ایتھے مشین دا تیل لانے، فیر اپنے جیہڑے کم تے آنے آں۔ Welcome to back. تے ایہہ آ کہ تسی سبسکرائب کرو، بیل آئیکن دبا دو، ایہنوں مثلاً چینل سبسکرائب کر کے جایو، ٹھیک۔ تے جانے آں ہن گھر، ٹھیک اے، بیسٹ آف لک۔ چلو جی، آپاں مشین دا تیل لا کے تے پٹی بنھ لئی اے تے ہن جیہڑا نا ہن چلے آں سواک وڈھن۔ تے ہن موبائل گھر چارجنگ لانے تے چارجنگ لا کے سواک وڈھنے، سواک وڈھ کے آ کے تے جمعے دی تیاری کرنے، جمعہ پڑھ کے فیر جمعہ پڑھنا، ٹھیک اے۔ تے جانے آں سواک وڈھن، ٹھیک اے۔ تے پٹی بنھ لئی اے تے ہن جانے آں جی، ٹھیک ہو گیا جی۔ سواک وڈھ رہے سی تے آ کے بہہ گئے جی اندر منہ ہتھ دھو کے تے اک ایرا وڈھ لیا۔ ہن پتہ کر کے جمعہ پڑھنے، جمعہ پڑھ کے فیر آ کے نال سواک وڈھاں گے، نال جیہڑے وچ سواک پیا نا اوہ چک لیاواں گے تے فیر جیہڑا نا 1.5 کلہ جیہڑا شام نوں ساڈا نا مکمل ہو جانا، سارے جنے آن گے۔ نالے جیہڑے سواک وچ وڈھ کے وچ پیا رہنے تاں کڈھیا نئیں، ہن شامی کڈھ کے لیاواں گے، نالے اوہ جیہڑے وچ کھلوتا اوہ وڈھاں گے تے نالے کڈھ کے لیاواں گے۔ تے ایس کر کے جیہڑا نا ہن جمعے دی تیاری کرنے آں، 11، 11:30 ہو گئے نیں تے نہا دھو کے فریش ہو کے جمعہ پڑھن جانے آں۔ جمعہ پڑھ کے آ کے جیہڑا کم باقی رہندا اوہ کراں گے۔ ایتھے آ کے بہہ گئے آں، فی الحال ساہ لین دے اسی کہ چلو کپڑے کپڑے سک جان، اس توں بعد جیہڑا نا نہا کے جمعے دی تیاری کرنے، ٹھیک ہو گیا۔ تے ساڈے سارے ولاگ نال جڑے رہنا، اینڈ تک ویکھنا، ٹھیک اے۔ تے داتری وج گئی تے مشین دی پٹی بنھی، دوائی پا کے تے مشین دا تیل پا کے تے پٹی بنھ لئی اے تے ہن ان شاء اللہ تعالیٰ ٹھیک ہو جائے گی۔ تے تسی ولاگ جیہڑا اینڈ تک ویکھنا، بیسٹ آف لک۔ چلو جی، اچھا جی، میری جان دے ٹوٹے آ تے ہن آ گئے آں سواک فیر وڈھن تے انج نا گئے تے جا کے سوں گئے، جاگ نئیں آئی، جمعہ پڑھیا کوئی نئیں گیا، اج معذرت ہو گئی تے اللہ معاف کرے تے جمعہ اج کوئی نئیں پڑھیا گیا تے فیر نیکسٹ ٹائم سہی۔ تے ایہہ آ کہ ہن جیہڑا نا اسی فیر ایتھے انٹری کر لئی اے پیلی چ۔ ایہہ ویکھو، فیر ٹاکی جیہڑی نا بنوا لئی، ہتھ تے پٹی کرا لئی تے ہن جیہڑا نا سواک وڈھن لگے، ایہہ چ وڈھنا وی اے اک کیارے چوں تے جیہڑا چک کے نا گھر لے کے وی جانا۔ تے باقی اک کیارے چ وڈھیا گیا ایہہ تے ایہہ دو کیارے رہ گئے نیں۔ تے ہن تھوڑی دیر نوں اسی وڈھن لگے آں تے مبشر وی آ گیا، اوہ اوتھے مبشر نظر آندیا ہوئے گا تے داتری میں پچھے ٹنگ سی۔ ایہہ ویکھو داتری لے تے ہن جیہڑا نا ایہہ چ وڈھن لگے آں، وڈھ کے تے فیر باہر کڈھنے آں۔ تے ایتھے جیہڑا نا ولاگ ساڈا بوہتا لما ہو گیا تے ایتھے ولاگ نوں آپاں کردے اینڈ۔ امید کرنا کہ تہانوں ولاگ اج دا چنگا لگا اے۔ جے ساڈا ولاگ چنگا لگدا اے، ساڈے چینل نوں سبسکرائب کر لو، بیل آئیکن دبا لو، دعا جیہڑا رکھیو۔ اوکے، اللہ حافظ، ٹھیک اے۔ تے چینل نوں فٹافٹ جا کے سپورٹ کرو، سبسکرائب مارو فٹافٹ تے ان شاء اللہ تعالیٰ ملدے آں نویں ولاگ تے، ٹھیک اے۔